اسلام بچایا کربل دے بیابانوں گلزار بنایا کمبیاس جتھے یارو تخت سلیمان دا کمبیاس جتھے یارو تخت سلیمان دا شبیر نے اس تھاتے ڈیرا جمایا شبیر نے اس تھاتے ڈیرا جمایا حیدر دے دلارے نے اسلام بچایا اس نظر کے قرآن دی نئی مثل کتے کوئی اس نظر کے قرآن دی نئی مثل کتے کوئی چڑھنے سے اٹھے جس نے قرآن سنایا اس نظر کے قرآن دی نئی مثل کتے کوئی اس نظر کے قرآن دی نئی مثل کتے کوئی چڑھنے سے اٹھے جس نے قرآن سنایا حیدر دے دلارے نے اسلام بچایا زہرا دے جگر پارے دلدار محمد دے حیدر دے جگر پارے دلدار محمد دے کیتا سجڑا وعدہ کر پورا وکھایا حیدر دے جگر پارے دلدار محمد دے حیدر دے جگر پارے دلدار محمد دے کیتا سجڑا وعدہ کر پورا وکھایا حیدر دے دلارے نے اسلام بچایا تصویر نبی دینوں تنویر علی دین آپ سبحان اللہ تصویر نبی دینوں تنویر علی دینوں تصویر نبی دینوں تنویر علی دینوں کر قتل یزیدانے وچ خاک رلایا حیدر دے دلارے نے اسلام بچایا زہرا دے حیدر دے جگر پارے دلدار محمد دے حیدر دے جگر پارے دلدار محمد دے کیتا سجڑا وعدہ کر پورا وکھایا مقبول زمانے تے صابر تے بڑے آئے مقبول زمانے تے صابر تے بڑے آئے
نہ آن نہ آیا ہے حیدر دے دلارے نے اسلام بچایا ہے کربل دے بیابانو گلزار بنایا ہے حیدر دے دلارے نے اسلام